مسلمانوں سرکار دے عاشق تا بے مثال لیکن جیندے اتے راضی رب ذل جلال لگے عشقنے کمے دے محمد دے نال یارو اندازہ تا کرو کونین چ مشہور حالے مدنی دا دیوانہ حضرت بلال وجہ کو عشق لگا میرے محمد نالے حضور دے رنگے ہوئے حضرت بلال غلام ابن غلام حضور دا عاشق بے مثالے لیکن وکدا وکاندا جڑے ویلے مکے دے وچ آیا اٹھا امیہ بن خلف خرید کرتے آیا بکریاں گھنتے ذمہ چلایا آخس بلالا سارا دی بکریاں چرامی شام کوال میں کموں دکھامی مسلمانوں جڈم مدنی نوا نوا نبوت دا اعلان فرمایا سرکار ویر اللہ ابو بکر یار ویر اللہ سرکار غار وچن ابو بکر میڈے مدنی دے دیدار وچن مسلمانوں بلال روزانہ بے پسے ویندا بکریاں من چریندا اج جو رب دی قسمت چمکائیے اگے بے پسے ویندا اج ہنگار کنو ون چھانگ بکریاں دی لنگائیے فرمائنے جڈم بلال دی گزر تھئیے بکرین دی ٹوران دی آواز آئیے لجپال محمد غار کنو باہر جھاتی پائیے یارو اندازہ تک کرو کتنی خوش قسمت بلال ہو سے جائندے سامے میرے محمد دا حسن جمال ہو سے سرکار جھاتی پیندن فرمائنے بکر وال جی صدقے ونیا لجپال فرمائنے یار اسا کو کھیر دی ضرورت ہے دینی اجازت جہاں بکریاں دو ہوگی نو سبحان اللہ نا کھوتا توڑی اپنی مرضی ہے حضور درنگے ہویا ساڑا زور لامانی دیکھو تے اپنا سیر حلامانی دیکھو حضرت صاحب کو پوچھو جی اگر آنکھیں جو سیر لوڈن کم چنگائیں تا والتا زور زور ڈالو دو تے جی اگر آنکھیں یار سیر لوڈن ثواب نہیں ملدا اس زبان کو چولن ثواب مل دے والا حضور دا دیمانہ اڈے تے علام زور دا والا کچاری وچ علام زور دا تے جائیں ویلے آکھوں جائیں سب کچھ دیتی ہوں رب دا نا گھنڑائیں والا ہولے ہولے علامے والا چھک دی کائے نہیں نانا حضور دا دیمانہ تو عادت بناتے بن فجری عبادی جو پھران ونے آکھیں یار ویندہ تاویں پیان سونے محمد دا درود نہ ویندہ پڑھا خدا دی قسم جڑاں تیرے منہ وچ درودیں دا گجکار ہو سے تیری عبادی اچ برکت پاون اللہ پروردگار ہو سے اسارے بھراجاں محمد جاوید صاحب تے انہوں دے والد صاحب ہر سال رزق حلال خرچ کر سونے نبی دا ذکر کریں خرچہ ہی نہیں دا تے اپن کو مفت محبوب دا ذکر سونن تے کرن کو مل دے اجانی کنجوسی کروں چھک دی تکائی نہیں حضور دے رنگے ہوئے سرکار فرمائے کھیر دی ضرورت ہے کھیر دیں دی ادھے لجپالا تیرا چہرہ ڈٹھم ہون ادھا کھیر تا جتھا ریا جند قربان کرانتا سونے تو لیکن سیام مجبوری ہے بکریاں سوا تا کائیں نہیں سہی کھیر تا دے مانا جا کائیں نہیں سرکار مسکن فرمائنے اچھا اجازت دے میں تجری سامیں بکری کھڑی ہی کو ڈونچا کھیل پہ حضرت بلال آدھے لجپالا آدھا تا کھنا سوا کائیں نہیں کھیر دے مانا جا کائیں نہیں سہی جے ازمین دوتا او ازما گھلو لیکن صدقے ونیا جڑا کرم کیتا سراج منیرے رنگ لاتا والعرشیں والے رب قدیرے نئی مقدہ بکری کنو کھیرے جڑا میرا محمد آیا ہاتھ جو بکری کو لایا رب رحمت دا دریا وسایا فرمائنے کھیر مکانے چنی آیا سارے برتن مک گل کھیر ہونی دھرتی دے دھوک گل جڑا دید میرے کوٹ دے گھوٹ
اکھے بلال دہا ایک کھیر دیوانا لیا کائنی لیکن جڑا کھیر ڈٹھے سے دیتیاں سار سبز فرید جو جھوکاں ساجو خل کی چائی سوکاں نند نمامن کھیر مولا مان وسایا نبی سائیں دے رنگے ہوئے فرمائنے سرکار کھیر بھی دوہیں دے بیٹھن بلال دے دیکھ لبی مسکیں دے بیٹھن کاملہ دن یار ظاہر دے وچ کھیر بیٹھے دوہیں دے ہن حقیقت وچ بلال دا دل پاک بیٹھے بڑے دے ہن حضور دے رنگے ہوئے سرکار جائیں ویلے کھیر ڈوگی دے جڑا واپس ولیا بلالے ساری رات رہ گیا کھین دے سامے مدنی دا حسن جمالے آدھے ربا ہون تانی زندگی دی دعا نہ مگدہ ہم آدھا ہم یکا وکدارا ساں پتہ قدم بہتو سے لیکن آجادہ ربا منت لامی میں کم بہت دیوامی ایک واری والتا سونا چہرہ وال دکھامی مسلمانو جڈانڈو جھا بہارائے وال بکریاں اتھاؤں آنے دے لجپال باہر جھاتی نہیں پہندے آدھے اگیتے والگیاں مدنی نہیں نٹھا محبوب نہیں نٹھا وال بکریاں والائے وال ولاگے وال ٹورن کھڑ گے ایک تھیوے کھڑکار دیکھن میں کو سرکار جڈاں سرکار جھاتی پئیے وال مدنی لب مسکئیے فرمائنے بکروال جی صدقے ونجائیں لجپال فرمائنے کھیر دی ضرورت دے سے بلا آدھے صدقے ونجائیں کریمہ کی میں آکھاں جو کھیر دے وانا لیا کائنی سائیں میں ڈٹھی کھنا تے دا ہاتھ لامن تھی سے کھیر دا آمن تھی سے دوجھے دیوی مدنی کھیر لوگی دے مسلمانو جہندہ دل ٹھرے تا سبحان اللہ کرو جیڑا مصروف گھنٹہ دیر ول ونجے بہے مدنی دے ذکر چا سوندری پابے نہیں چھک دی حضور دا دیوانہ ایک کیمرے دے وچ ویڈیو پی بن دیئے ان دے وچ لحظے دے بعد دیکھیں پھر انہیں دیوانے دے جیڑا کھلدا بیٹا اسے محفل چ حضور دے ذکر چ خوش بیٹا اسے او مووی وچ خوش بیٹھا اسے جیڑا ایتھے سوندری پئی بیٹا اسے او مووی وچ گندا منہ کیتی بیٹھا اسے بالیا کے زنوائے باقی ہی بلا بھی اے حضور دا کلمہ پڑھ دی محمد دے ذکر کہاں ٹھر سے کتھا ٹھر سے تے جی میں اے مووی بن دی پئی ہے ایک مووی فرشتے بنے دے کھڑے او بلا قیامت علیہ دی ہرے چلسی دے نبی سے کھڑے ہو سن بلا حضور سے فرمیسن رزق دی بے قراریت اتنی غرخہ میں ادامے انہیں اندر تقرار سنا جا رزق کماما وائے ڈٹھا کہنا بھی جو شانہ میں محمد جہاں بیٹھے سنے دے حضور درنگے ہوئے فرمائنے جائیں ویلے دور جہاڑے گزر گن جڈا تری جھاڑی بھارہا بلال تے راضی پروردگارہا میرے مدنی دے مووچ مسکارہا بلال تا پہلے کنو انتظارہا سرکار کھیری دوہیں دل فرمائنے بلالا جی صدقے ونجا لجبالا فرمائنے یار میرا رب ایک وحدہ لا شریک رب رحمان جائے بنایا میں کو نبی آخر زمانے یار مت کو دعوت دیندہ گھنم دی میں محمد ایمان کلمہ پڑھ دی میرا
दिल ता पहले धोता खड़ा वल कदमे डठे आधे माहिया मिन्नत लई वन मैं को कलमा अपना पढ़ाई वन सही कियामत लोग कलमा पढ़ सेन कई आख से कलमा में को मुफ्ती पढ़े कोई अखे से आलिम पढ़े कोई अखे से हाफिज पढ़े कोई अखे से कलमा में को पीर पढ़े मेरे मुकद्दर ते लोग फखर करे सन बिलाल को कलमा खुद सिराज मुनीर पढ़ाए हजूर दे रंगे हुए सरकार फरमाए कलमा पढ़ दी आधे माहिया मिन्नत लई वन कलमा में को आप पढ़ाई वन जदा सरकार कलमा पढ़ाया बिलाल दिल ते चा टिकाया जुबान दा विरद चा बनाया तू मैं निकमे थी मुँह ते ताउला दे गाने आखे नूर जहां दे गाने सुन दो किस्से कहानियां आखे दूं गिले करें दूं लेकिन सदके वन्या बिलाल तू उठे ते आखे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बहते पढ़े ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह